لو جی، 10,000 روپئیے دی فرمائش آئی آ۔ جیہڑی پوئٹری بولن لگا واں، اوہناں نے کہیا 10,000 روپیہ بھیجاں گا۔ ایہہ تصویر لگی ہوئی آ اوہناں دی جنہاں نے فرمائش کیتی آ۔ سرکار، 10,000 روپیہ تیار کرو۔ ارشاد سندھو دا لکھیا ہویا کلام آ، میرا آکھا من لے پترا، تے سپیشل فرمائش اوہناں دی آ۔ کہندا کہ میرا آکھا من لے پترا، ہر گل پلے بنھ لے پترا، آ موڑاں والی راہ نئیں چنگی، نت بگانی چاہ نئیں چنگی، اصلوں ہولا دل نئیں چنگا، بہتا وڈا تل نئیں چنگا، تڑکے ماری چھال نئیں چنگی، بہتی لمی کال نئیں چنگی، رکھاں تھلے مچ نئیں چنگا، ڈھیر فسادی سچ نئیں چنگا، ککھاں نیڑے اگ نئیں چنگی، سر توں وڈی پگ نئیں چنگی۔ ایس توں پہلاں ہور نوں پھڑیے، پہلاں گھر دے چور نوں پھڑیے، کرنی انت اخیر نئیں چنگی، کتیاں اگے کھیر نئیں چنگی، لون دے نیڑے کھنڈ نئیں چنگی، لڑ کے کیتی ونڈ نئیں چنگی، توں توں تے تکرار نئیں چنگی، ہٹ تے بیٹھی نار نئیں چنگی، اکھاں دے وچ قہر نئیں چنگا، جبھ وچ بھریا زہر نئیں چنگا، جیٹھ ہاڑ دی دھپ نئیں چنگی، موتاں ورگی چپ نئیں چنگی، رستے دے وچ بیر نئیں چنگی، صلح اچ کرنی دیر نئیں چنگی۔ ایہہ گلاں جے بھل جائیں گا، جگ تے فیر توں رل جائیں گا۔ تے اگوں وی سن، ٹٹی ہوئی ونگ نئیں چنگی، اپنیاں نال جنگ نئیں چنگی، بندے نوں اگے ودھن نئیں دیندی، پیریں جتی تنگ نئیں چنگی، شرمیلا بندہ بھکھا ای مردا، بہتی کرنی سنگ نئیں چنگی، ٹھنڈ چ گوڈے گٹے دکھدے، بہتی پینی بھنگ نئیں چنگی، ٹٹ جاوے ارمان ہوندا، بہتی ودھی پتنگ نئیں چنگی، بھیت سارے کھول دیندی اے، عورت بنی ملنگ نئیں چنگی، میاں جی سر پڑوا دیندی اے، بناں کھنگ توں کھنگ نئیں چنگی، بناں کھنگ توں کھنگ نئیں چنگی۔ سرکار، 10,000 روپیہ بھیج دیو، مہربانی تہاڈی۔